کہ اقبال کہا ہے یہاں فتنہ تاتار کے افسانے سے کعبے کو پاسباں مل گئے صنم خانے سے. اقبال نے پتہ ہے کتے کیا کہ جڑا برقے خان سی نا یہ مسلمان ہو گیا, یہ ہلاکو خان دے خاندان وچوں سی بلکہ اس دا بھتیجا شدیدہ لگدا, یہ مسلمان ہو گیا. 25,000 دا لشکر رکن الدین بیبرس بھی اس طرح اسے مقام تے آ ملیا جس دے بارے قرآن کہندا فلما فصل طالوت بالجنود قال ان اللہ مبتلیکم من نہر فمن شرب منہ فلیس منی. اے جناب جڑا ہے نا یہی مقام, اس سے مقام دے اوتے آ کے جنگ شروع ہو گئی. 1.5 لاکھ ہلاکو خان دی فوج اور برقے خان کول اور جناب رکن الدین بیبرس کول انہاں کول جناب 25,000 دا لشکر اور اس دا ذاتی جڑا گارڈ سی بیبرس دا برقے خان دا ذاتی دستہ او بھی نال. جناب جدو جنگ شروع ہوئی تے پہاڑ دے در فوج آ گئی, سامنے فوج آ گئی, سخت سردی دا موسم, دریا بھی جمع ہویا اتنے. جناب جدو فوجاں آمنے سامنے ہوئیاں تے جدو دوپہر دا ٹائم ہویا مسلماناں دیاں فوجاں پیچھے ہٹنیاں شروع ہوئیاں, پہاڑ دے بالکل قریب آ گئیاں. جناب برقے خان دا ذاتی دستے دے 150 بندے اس طرح پہاڑ دے پیچھے چلے گئے. برقے خان نے چیخ مار کے کیا انہوں نے کہا اسلام تیری ہن آخری بار ہے, ادھر بغداد تاراج ہو گیا, تیرا نام لینے والا بھی ہن کوئی نہیں رہنا, تیرا بس آخری سانس چل رہے ہیں. تے اقبال کہندا آئے ہے افلاک سے آتا ہے نالوں کا جواب آخر. جدو برقے خان مایوس ہویا نا کہ ہن اسلام دا کم نہیں ہونا, ہن جناب ختم ہو گئی, اے جڑے ہلاکو خان ہے تے جناب اسی سارے شہید ہو جاواں گے, اس تو بعد اسلام دی گل کون کرے گا. تے او 150 جڑا بندہ سی نا وہ اس طرح جناب برقے خان کو نکل کے اس دا ذاتی دستہ سی گارڈ دا, وہ نکل کے پہاڑ تو پچھوں گھوم کے اے سامنے ہلاکو خان دی فوج کھڑی سی, انہیں پچھوں دی حملہ کیتا نا. تے جدو اتنی زور دی حملہ کیتا کہ 1.5 لاکھ فوج پوکھلا گئی کہ پیچھے کی ہو گیا. انہوں نے سمجھ نہیں آیا کہ 1,500 ہے 1.5 لاکھ ہے 150 کتنا بندہ حملہ ہو گیا. وہ چلدی چلدی جمع ہوئے دریا دے اوتے آ کھڑی ہوئی, اللہ دے حکم نال جمع ہوئے دریا چلنا شروع ہو گیا. 1.5 لاکھ اکیلا کے نہ سویا. تے اقبال کہندا پھر اقبال ہے یہاں فتنہ تاتار کے افسانے سے. اقبال کہندا پریشان نہ ہو, جدو سارے بس کر جان رب 150 بندیاں کو کم لے لینا. اسلام دی تاریخ 313 تو لیندی ہوئی 150 تک بھی آئی, کہ 150 تک فیض آباد بھی آئی, جڑے کہندے ہیں 150 تک, اے اسلام دی تاریخ ہے.